چلو میرا عقیدہ بھی چیک کر لو. اج کل شیعہ تمہیں پتہ ہے ایڈا اپنے عقیدے نو چیک نہیں کرتے جدہ نال دے عقیدے نو چیک کر دیں. حضرت علی علیہ السلام نال ایک بندہ جاندہ سی پہ مرید خاص. حضرت علی علیہ السلام دے سامنے ایک بندہ آ کے کھڑا ہو گیا, مولا بھی کھڑے ہو گئے. حضرت علی علیہ السلام انہوں ویکھیا تو کہنے لگے کی گل ہے؟ کہنے لگا بڑے بندے یتیم کیتے جے, بچے تے بڑیاں بیویاں بیوہ کیتیاں جے, پورا عرب مار چھڑیا جے. حضرت علی علیہ السلام نے فرمایا میری گل سن لے, میں نہیں ماردا, اے ید اللہ ہے تے اللہ ماردا ہے. میں اللہ دے حکم تو بغیر کوئی کام نہیں کرتا. ہو سکا پھر بھی مارے تے تو ہی نا, اللہ تو نہیں نا آ کے مارے. حضرت علی علیہ السلام فرمایا مینوں پار کوئی نہیں, میں اللہ دی ساری دشمنی مول لئی. کہنے لگا بڑے بچے جی, فرمایا میں اللہ دی رضا نال اسی کرنے ہاں تے تو انج نہ کر. پھر اسا کہنا تسیں کیتے نے, تسیں بندے مارے نے, تسیں. میرے مولا نے فرمایا کتے خاموش ہو جا. نال دا بندہ روایت کرتا جب میں نے دیکھا تو وہ بندہ نہیں تھا. سار اٹھاؤ میرے نام. جدوں انہیں ویکھیا ہوندا جب میں نے دیکھا تو وہ بندہ نہیں تھا, انسان نہیں تھا, وہ کالے رنگ کا کتا بن چکا تھا. کالا جن والی کتا آکھے وہ چٹا بھی نہیں رہندا, وہ سیدھا کالا کتا ہو جائے. کالے رنگ دا کتا پوچھنا لان لگ پیا. ایک کوکب دری کتاب دا نام ہے, اہل سنت دی کتاب ہے. وہ فرماندے نے حضرت علی دے پیراں تے آ کے منہ رگڑن لگا تے اگے لٹن لگ پیا. وہ سمجھ آوندی سی بھی ترلے کردا پیا, ترلے کردا پیا, وہ ترلے کردا سی. میرے مولا نے فرمایا جا دفع ہو جا, تیری بیوی انتظار کر رہی ہے. پھر وہ بندہ بن کے تو اٹھ کے ٹر پیا. ان نال دے بندے نے حضرت علی علیہ السلام نو آکے یا علی انج بھی کر لیندے ہو؟ نال مسکین کو ساڑھے ورگا ہے. وہ سا کیا یا علی انج بھی کر لیندے ہو؟ امام فرماندے ہیں تن کو شک ہے؟ کہنے لگا تیری عزت ہی قسم شک نہیں, میں کام پہلی باری ویکھ, میں کام چنگا پلا بندہ پہ پھردا سی, ایک دم کتا ہو گیا. تساں انہوں کتا آکھیا تو کتا ہو گیا, بندہ آکھیا تے بندہ ہو گیا. انج بھی کر رہے ہیں مولا کر تیرے سامنے ہویا ہے. تے اگوں کی آندا ہے وہ آپ سمجھنا جے میں کھولنا نہیں جے. اگوں آندا ہے کدی اونوں کرو نا انج, اونوں ہوے گا کسے تو تانگ, ہوے گا کسے تو تانگ. تے مولا اگوں کدوں پوچھیا بھی کنوں, جڑا کنوں پوچھے والے بھائی نے مولا نہیں پوچھا کنوں. مولا نو بھی سمجھ آ گئی کنوں پہ آندا ہے, کیونکہ مولا دا بھی دشمن سی. تو تمہیں پتہ ساری مسکینہ دی دشمنی اپنی تے ہے ہی کوئی نہیں نا. جڑا مولا دا دشمن ہے وہ ساڈا دشمن ہے, تے جڑا مولا دا تابع ہے اسی او دے تابع ہیں. وہ مولا بھی سمجھ گیا بھی کسے دی گل پہ کرتا ہے. تساں مینوں پوچھنا ہے تے میں دسنا نہیں. ہاں نا گل مقصد نال ہے نا, مقصد نال گل ہے. کہڑے تندور تو روٹی آئی کی لوڑ ہے, کھاؤ تے موج کرو. بس اینا سمجھو کہ مولا نے فرمایا اچھا اچھا ٹھیک ہے. کہنے لگا کدی اونوں کرو نا, وہ بڑا تنگ کیتا ہے. کدی اتھے بہ کے تیرا گلا کردا, کدی اتھے سامنے آ جاتا, کدی اتھے. انہوں انج کر چھڑے نا تے لگا پھر پوچھڑا لاندا, انہوں انج کرے نا. جدو میرے مولا نو سا کہنا انہوں انج کرے نا کدی. میرا مولا فرماتا ہے خاموش رہ, ہم وہی کرتے ہیں جو وہ چاہتا ہے. ہائے ہائے بھائی کیا بات ہے میرے عزیزو, انہوں اللہ نے اختیارات دیتے ہیں. جدو بندے انج دے کم ویندے نا تے پریشان ہو جاندے نے. ادھے تے آندے نے پھر پتہ نہیں ہے جو ہو ہی نہیں سکتا کوئی گل کرنے والی. وہ آکھن کتا تے بندہ کتا, وہ آکھن بندہ تے بندہ بندہ, وہ آکھن کسے بندے نو تو کتھے آ گئی ہے تے وہ عورت ہو جائے, تے پھر آکھن کتھوں آ گیا تو بندہ ہو جائے. کئی تے بندے پریشان نے پہ انج ہو ہی نہیں سکتے. تے کئی بندے ایڈے پریشان نے, وہ کدی انہاں نو رب آندے نے, کدی انہاں نو خدا آندے نے, کدی انہاں نو اللہ آندے. وہ بیچارے بھی پریشان ہیں, دوویں تیرا پریشان ہیں. جی میں دسیا نا پریشانی ادو مکدی ہے یا اے دسن اس کنا پڑھنا ہے تے یا میں دساں میں کنا پڑھنا. میرا خیال ہے انہاں نو کی مننا ہے, انہاں کولوں پوچھو تانوں کی مننا. بھائی مولا تانوں جزائے خیر عطا فرمائے. میں بہت آسان حال کیوں نہ دسیا, میں تانوں اج 7 حدیثاں سنانا چاہنا. کنیاں 7 حدیثاں کڑیاں بھی گئیاں نے, بنائیاں بھی گئیاں نے, بڑیاں بڑیاں روایات جوڑیاں بھی گئیاں نے. انہاں دا سر پیر بھی کوئی نہیں. روایات میں تانوں سناواں تو بڑیاں بڑیاں عجیب نے. کوئی مذہب انہوں مندا ہے دوجا نہیں مندا, ایک پڑھدا دوجا نہیں مندا, تیجا پڑھدا چوتھا نہیں مندا. میرے کو ایک کتاب ہے, یہ میں خریدی سی, یہ تے تاریخ لکھی 12/5 12/5
یعنی گویا 12 تاریخ سی 12واں مہینہ سی جی تے 5 سن سی یہ سمجھو کہ 2005 دی میں گل کر 2005 یہ میرا کافی سال نہیں ہو گئے تقریباً 15-16 سال یہ ہوں تسی پوچھو گے کتوں خریدی ہے مکہ معظمہ تو یہ میں دسن دی لوڑ تاں پئی ہے کہ مکہ معظمہ وچ شیعہ دی چھپی کتاب نہ وک سکتی ہے نہ کوئی رکھ سکتا ہے اتنے وکدیاں ہی وہ نے جڑیاں مذہبی طور پہ انہوں پسند چونکہ اہل حدیث گورنمنٹ ہے اے چھپی بھی اتوں دی عربی کتاب ہے یہ نام 4 کتاباں میں خریدیاں سن وہ 4 میں خریدیاں پہ نے چونکہ 4 دا سیٹ سی خریدنی میں بچوں ایک ہی سی جی میں کپ کلا نہیں نہ ملتا یقین کرو کئی سیٹ پورے ہوندے نے تے بندے نوں مگے پسند آ جان تے نال ایک چینک ہوئے تے نال مگے ہون یا کوئی گلاس ہون تے نال جگ ہوئے تے بندہ تے دل کردا یار یہ جو 600-700 دا ایک ہی کپ ہے تے ایک کپ ہی لے جانے تے بندہ آندا جی کپ چاہیدا اوندا دھر چھڑ پورا سیٹ ہے او پھر میں ایک کتاب پسند کیتی یہ نام جڑا میں بعد چ پڑھنا یہ نام نال جشن ہو جان نام نال ہی ہو جان یہ میں پسند کیتی یہ کتاب کا نام ہے رابع الخلفاء الراشدین خلفائے راشدین میں سے چوتھا خلیفہ خلفائے راشدین میں سے چوتھا خلیفہ میرا خیال ہے ہوں تو سارے یقین ہو گیا ہے نا کسی شیعہ لکھی ہوں تو علی چوتھا نہ ہوں میرا خیال ہے مطمئن بس یہی پیغام پہنچانا ہے کسی شیعہ لکھی ہوں بابا جی میرے محترم سامعین تو پھر چوتھا نہ ہوں جی چوتھا خلیفہ ہے یہ مطلب ہے کہ ساڈے کسی بندے نے نہیں لکھی ایک مکیوں خریدی ہوئے خریدی منگی نہیں اے بکری گل ہے کہ میں مولوی صاحب لے کے کسے دیتی سی کہا جی قابو آ گیا سی وہ آندا قبلہ تسی لو مینوں بھی ثواب ہوے گا اللہ زندہ ہے تے مولا دی زندگی بتائے تے جے رخصت ہو چکے نے تے خالق انہاں جوار رحمت تے جگہ دے ویسے تے بندہ زندہ بھی ہوئے تے علی نو مندا ہوئے نبی نو نبی تے علی نو علی ہوندا او مرحوم ہی مرحوم دا معنی مویا نہیں ہوندا مرحوم دا معنی ہوندا جڑا رحمت تے ہوے جڑا رحمت تے ہوے او مرحوم ہوندا ہے سارے مرحومین صلوات پڑھو اللہم صلی علی محمد بندے گھبران دے جی ہاں بندے پریشان بچے ہو گیا جی نوجوانوں بندے کئی پریشان ہو گیا جی خدا دی مینوں قسم ہے مرحوم دا مرے نال تعلق کوئی نہیں مرے بندے کئی باری مرحوم نہیں ہوندے کئی باری زندہ بھی مرحوم ہوندے مرحوم انہوں آندے نے جس پہ اللہ کی رحمت ہو اور جو اللہ کی رحمت میں ہو ساڑھے مرحوم مردے ہوندے تو کیوں اسی آندے اسما افہام سمجھ بھی اور پڑھ سن بھی اور سمجھ بھی اس واسطے ایک باری پھر سارے مرحومین کھلوتے بیٹھا صلوات پڑھو اللہم صلی علی محمد ہون کتاب کتوں خریدی ہے جی لو جی بابے نے جڑا خطرہ ظاہر کیتا ہوئی سن لو وہ فرماندے نے جے تو مرحوم دا ترجمہ ایتھے کر کے دد چھڑیا نا موئے نوں نہیں جیوندے نوں آندے نے اینا ہر اشتہار تے ہر ذاکر نوں لکھنا مرحوم بابا جی جے تے ذاکراں نوں انہاں سارے مرحوم لکھیا جے نہ ذاکراں نوں مرحوم لکھیا تے اسی بھی انشاءاللہ لواں گے جتھے لکھیا ہوئے گا بانی نال لکھیا ہوئے گا مرحوم مولا جی تھانوں جزائے خیرت مرحوم مطلب حضرت یقین کرو حضرت میں مرحوم تو ایک جملہ کیا ہی دے اے راہب سال بعد باہر آندا سی راہب سی سال بعد باہر آندا سی زیارت کردے سن جا کے عیسائی شام تے مدینے دے راستے وچ سی حضرت محمد باقر علیہ الصلوۃ والسلام اللہم صلی علی محمد صدقے جاؤں حضرت محمد باقر علیہ الصلوۃ والسلام آ رہا سن شام تو واپس یہ چھوٹے نہیں سن بچپن نہیں سی وہ بعد دی گل ایک دفعہ شام گئے واپس آ رہا سن رش بڑا سی سال بعد ایک بندہ باہر نکلے زیارت واسطے پھر بندے اشتیاق نہ ہوندے نا جی بہت زیادہ رش عیسائی کٹھے ہوئے سن اور راہب سال بعد ہوندا سی بڑا عبادت گزار سی تے زیارت کرا کے اندر ٹر جاندا سی اے جویں رش ہے نا میرے سامنے جی آخری بندے جتھے دوست کھڑے نے اس طرح سمجھو یہ تو بہت زیادہ رش زیادہ سی پچھوں میرے مولا پہ گزرتے سن ادھروں ویکھی
पिछों पे गुजरते सन मेरे मौला ते खड़े हो गए मौला उत्थे खलोते ने ये इत्थों जियारत करने वास्ते निकले है ये जिदी जियारत करने वास्ते इन्ने बंदे कट्ठे होए सन ना ओदी सीधी नजर मुहम्मद बाकर दे चेहरे ते पे सदके जावा अलैहिस्सलातु वस्सलाम किबला उस इशारा विचों ना आंज करके उंगल करके इधर हो इधर हो इधर हो इधर हो बंदे परा करके उत्तों मेरे मौला वाल उंगली करके कहने लगा मन अंता मेरा ख्याल है अद्धियों बहुता स्वाद ते आ जाना चाहिए सी कि इन्ने रश विचों किबला मेरे इमाम नूं साक्या मन अंता तुसी कौन हो किसे आख्या मैनू आके किसे आख्या मैनू आके उस आख्या ना इंज करदा रहा दूर बड़ी सी ना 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 जो इमाम मुहम्मद बाकर वाल किसे इशारा किया ना इनू आखे उस आख्या हाँ मन अंता तुसी कौन हो लोकां राह दिता राह क्यों दिता इस वास्ते कि सारा जहान ओदी ज़ियारत पिया करदा है वो मेरे मौला वाल इशारा पिया करदा है लोकां रश दे दिता दूआ पासों बंदे इंज हुंदे गए मेरे मौला इत्थे आउंदे गए इत्थे जदों आके खड़े होए ना ते फिर वो कहने लगा मन अंत आप कौन हैं मेरे मौला फरमाते हैं आप किस हवाले से पूछना चाहते हैं सदके जावा मरहूम तो याद आ गया ये मेरे जश्न शामिल नहीं सी अज पढ़ मैं तो 7 हदीसां पढ़नियां ने हुणे तुहाडे सामने वो पढ़ के तो मैं टुर जा ये नहीं आई इन्ना ही काम है इन्हां दी तशरीफ फिर करांगा अगले जश्न अज बाबा जी ने वादा कीता इंशाअल्लाह लो 20 मिनट ते हो गया जन ते बाकी हुण हदीसां ही रह गईयां वो पढ़ देना मैं जरा वाक्या सुनाना आज करके मेरे मौला मोहम्मद बाकर सलाम फरमाते ने किस हवाले से पूछ रहे हो उस पूछे आपका ताल्लुक किस उम्मत से है तो मेरे मौला ने फरमाया उम्मत मरहूमा से थोड़ा चाका लै जाएगा मरहूम तो मेरे मौला ने फजल मेरे मौला ने फरमाया मेरा ताल्लुक उम्मत मरहूमा से है यानी वो उम्मत जो रहम में है जो अल्लाह के करम में है जो अल्लाह की रहमत में है मेरा ताल्लुक उस उम्मत से है ये बड़ा आली ज़र्फ खानदान सी पर अखीर आली ज़र्फ खुदा दी कसम उसा क्या आप आलिम हैं आप आलिम हैं लो जी आम कोई दूसरा इंसान हुंदा ते ओनू उल्टा के आंदा तेनू मैं जाहिल पे लगना लेकिन एवं जी गल्लां इहो जिहा करदे ही नहीं कह सकते सन मेरे तो बड़ा आलिम केड़ा कह सकते सन चलो इलम भी सुन लो आलिम कितने बड़े सन वो सुन लो मेरे मौला दस रहे सन कि तख्ते बिल्कीस को आसफ बिन बरखिया ने आंख झपकने से पहले हाजिर कर दिया एक बंदा मुंह अटक है जी तुहानू पता है कई बंदे इंज दे हुंदे ने उन्होंने आखी ना फलाना बंदा 2 किलो जलेबियां खा गया है इदा मतलब है कई बंदे हैरान होकर मुंह अड़ छड़ते है वो जो मेरे मौला नू आख्या ना भी तख्ते बलकीस तो किन्ना सी मौला दसिया 6 महीने का सफर सी घोड़े का 6 महीने घोड़ा भजदा रहा दिन रात एडी दूर बलकीस सी सुलेमान तो उस किन्ने चिर चाहती फरमाया हजरत सुलेमान उस आख्या अपने वालों वेखो उन्हें इधरों वेख्या उन्हें आख्या आ वेखो उन्हें आ वेख्या तो तख्त इत्थे सी सने बलकीस वो आंदा है जदों उस मुंह अड्डिया ना तो मेरे मौला फरमाते नो की होगी कहने लगा जी उन्हें किवें लियांदा सी फरमाया इल्म नाल अगों की आंदा है इन्ना इल्म जदों साख्या ने इन्ना इल्म मेरे मौला के चेहरे ते शिकन आई मौला वेख के फरमाते उसके इल्म पे हैरान होने वाले कुल 73 इसमें आजम है वो एक जानता था 72 मैं जानता सदका जावा वो एक का आलिम था वो 72 या अल्लाह जानता है यहाँ अहले बैत जानते इतने बड़े आलिम सन मेरे मौला जो उस राहब ने पूछा ना क्या आप आलिम हैं जरा इतना बड़ा आलिम है वो कह नहीं सकता कि साढ़े तो बड़ा आलिम कौन है कदी अपने मौला का ज़र्फ सुनोगे एक बार ईमान ताज़ा करो और अपनी रूहानी सजदे उन्होंने बारगाह पेश कर दो मेरे मौला फरमाते क्या कहा कहने लगा क्या आप आलिम हैं मेरे मौला फरमाते हाँ हमारा जाहिलों से कोई ताल्लुक नहीं है सदके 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 हमारा जाहिलों से कोई ताल्लुक नहीं है कहने लगा जी कुछ पूछ सकता हूँ फरमाया लोगों का काम है पूछना हमारा काम है बताना पूछ कहने लगा शबो रोज ऐसा वक्त केड़ा
جڑا دنیا دیا گھڑیاں شمار ہی نہیں ہوندا تے ادوں چنگا وقت ہے ہی کوئی نہیں. فرمایا جب رات جا رہی ہوتی ہے فجر آ رہی ہوتی ہے وہ ایسا وقت ہوتا ہے جب مریض سکون میں آ جاتا ہے, رات کا جاگا ہوا سو جاتا ہے اور مومنین میں ذوق بندگی بیدار ہو جاتا ہے. زاہدوں میں ذوق بندگی بیدار ہو جاتا. کہنے لگا ایک اور گل پوچھنی. کہنے لگے پوچھو. کہنے لگا جنت وچ لوکی شیواں کھان گے؟ فرمایا کھان گے, سیب کھان گے, انار کھان گے, بیر کھان گے, شہد پین گے, دودھ پین گے, شراب پین گے. تو کہنے لگا بندے شراب تے نعرہ لایا جی, ساریاں میں گلاں کیتیاں. انہیں نعرہ لا کے تہاڈی توجہ کرائی ہے کہ جنت وچ بھی شراب ہوے گی, ہوے گی, فکر نہیں کرنا, ہوے گی. شہد دیاں نہراں, سورہ محمد, شہد دیاں نہراں, نہر نہیں اور نہراں. جڑا بندہ داتا صاحب میلے تے جاندا نا بابا جی, اوتھے ڈرمیاں نہیں دودھ دیاں ہوندیاں, اوتھے ٹینکیاں ہوندیاں نے جڑیاں تیل والیاں ٹینکیاں نہیں ہوندیاں, انج دیاں ٹینکیاں ہی دودھ آوندا داتا صاحب. تے بندے اوتھے بھی ویکھ کے آنا ہاں اے جڑا ٹینکی ویکھ کے مک جاندا, نہر ویکھ کے اودا کی بنے؟ دودھ دیاں نہراں, شہد دیاں نہراں, نہر نہیں. میں پورے وثوق نال گل پہ کر, تسی کدھر بھی گل کرو گے میں تمہیں آیتاں لکھوا دیاں. دودھ دیاں, شہد دیاں, پانی دیاں, شہد دیاں نہراں تے شراب دیاں نہراں, بوتل نہیں نہ نہراں, بشک بچ بڑھ جائے جے. اتوں بالٹی بھری, سر چ پائی, راہ چو پیتی, روڑا ہی کوئی نہیں. میں کہ اللہ شراب تے بندے نعرہ لایا ہی. فرمایا جنہیں شراب تے نعرہ لایا انہوں آخ او تاں ملنی ہے جا اتھوں والی چھڑ دیں گا. صدقہ جاواں مولا تانوں جزائے خیر دے وے. او شراب طہورا انہوں ملے گی جڑا اتھوں والی چھڑ دے گا. میں ایک تھا مجلس پہ پڑھتا تھا جی میں بابے رہا بیٹھا نا سوزی شاگردان, میں جدوں پڑھیا نا شہد ہوے گا تو شہد دیاں بھی نہراں. میرا ایک شاگرد بڑا سادہ بیچارہ, وہ مینوں آندا قبلہ تے پیچھے مکھیاں کی نہیں آن گیاں, ایتھے تے ادھی بالٹی بھرنی ہوے تے ہزاراں مکھیاں کٹھیاں ہوندیاں نے, تے جتھے شہد دی نہر ہوے گی اوتھے مکھیاں پیچھے کنیاں آن گیاں. میں ہن مینوں اے نہ پوچھی کہ دودھ دی نہر ہوے گی تے ڈیری کتھے ہوے گی, تو پھر تو پوچھنا پہ گویا کتھا جمع ہوندا ہوئے. ہوئے اللہ دیا بندیا جدی میں پہ گل کرنا کون نفایا کون, ہائے ہائے نہ انہوں مکھیاں دی لوڑ ہے نہ انہوں مجھاں دی لوڑ ہے. جب وہ کن کہتا ہے ہو جا تو ہو جاتی ہے. اصل چ گل ہے کہ شراب تو تساں دلچسپی لئی ہے, وہ میں دس دینا. شراب اللہ صرف پین دے خلاف نہیں, دراصل ساڑے بنان دے خلاف ہے. خدا دی قسم ساڑے وہ یارا بنان دے خلاف ہے, ساڑھے کو صحیح بن دی نہیں, تیل لالو نہیں صحیح بن دی, جلہ بہتا کاریگاری وہ بنائے تاں بھی نہیں صحیح بن دی. تو انہوں پتہ ہے ایسے ایسے بندے نے مشینہ کٹ کے سگریٹ پڑھ دیئے نے بڑی مصیبت لڑ, کئی کھول کے پھر آپ پڑھ دے, اعتبار ہی نہیں. کی خیال ہے لو یارہ نہیں اعتبار کر دے بند, نہیں نہ اعتبار کر. وہ پھر کھول کے سارا پڑھ دے پولا جا پڑھ دے, پولا جا پھر انہوں آنج کر کے بھی نہیں پیندے, پھر آنج کر کے پیندے مٹھا مٹھا ادھا تھلے ہی نہ ڈگ پڑے. عزیزہ نے گرامی قدر اصل نہ ساڑھے کو صحیح بندی نہیں, ساڑھے کو صحیح بندی ہوگی نا تے اللہ ہو سکتا اجازت دیندہ, چلو کوئی گل نہیں. اللہ فرماتا تسی صحیح بناندے ہی نہیں. پہلی گل ہے گٹ دے بھی آپ, کٹ دے بھی آپ, گرم بھی آپ کر دے ہو, تیار بھی آپ کر دے ہو, پی بھی آپ ہی لیندے ہو, تے گالا بھی کسے رو آپ ہی کٹ لیندے ہو, تے مار بھی کدھروں آپ ہی کھا لیندے ہو, تے وڈڑے معافی بھی آپ ہی روندے بنان نو. جڑی تسی بناندے ہو عزت کراندی ہے, جڑی میں پہ آنگا وہ با عزت کرے. ہائے ہائے تسی بناندے ہو کپڑے نو لگ جا تے نماز نہیں ہوندی. اللہ فرماتا تسی نہ بناؤ توڑے کلو نہیں بندی ہے. سقاہم ربہم شرابن طہورا, توڑا رب تو انو ساکی بن کے آپ پہ لائے گا, فکر کیوں کر دے ہو؟
فکر کیوں کرتے ہو؟ اتے ساکی کوثر ہی میرا پیر علی صدقے جاواں۔ اللہ فرماتا میرا کام ہے تانوں پلانا۔ جویں اللہ موت دیندا کسے فرشتے دے ذریعے، اللہ شراب پلائے گا میرے مولا دے ذریعے۔ اللہ دا حکم ہوئے تے علی پلان والے ہن کیسی ہوے گی؟ اللہ فرماتا تسی آ چھڑ دیو۔ میں کہ اللہ یہ کیوں چھوڑنا؟ فرمایا صحیح بناندے ہی تسی نہیں، تسی جدوں بناندے ہو پلید بناندے ہو۔ تساں جدوں کوئی شے بنائی ہے پلید ہی بنائی ہے۔ کوئی نہیں کسے سنیا؟ اللہ فرماتا ہے جدوں کوئی شے بنائی ہے پلید بنائی ہے۔ میں جدوں بنائی ہے، میں جنوں بنایا ہے پاک بنایا ہے، تساں جنوں بنایا ہے پلید ہی بنایا ہے۔ گھر جا کے سوچنا جڑے اللہ نو ساڈی بنائی شراب پسند نہیں، ساڈا بنایا امام پسند کیسے آ جائے؟ راڑاں وگیاں نے بندیاں دی، راڑاں وگیاں نے۔ دودھ بھی ہوئے گا ہاں، شہد دیاں نہراں ہاں، شراب دی نہراں ہاں ہاں۔ تے بیبیاں فرمایا بیبیاں ایسیاں جنہاں نو کسے مس بھی نہ کیتا ہو، وہ میں کنیزاں بنا دیاں۔ جڑے شراب پیش کرنے والے بچے ہون گے انہاں تے بڑھاپا نہیں آئے گا، جوان ہی رہن گے، اور موتیاں کو چمکتے ہون گے۔ سونے دیاں مجیاں، انیاں سونے دیاں جڑیاں ہون انہاں نو دون لے لن دی ہوندی ہے۔ او یار سونے دیاں انیاں مجیاں تے چاندی دیاں تے کم از کم دونا قبلہ ہونیاں چاہیے۔ پیچھے تکیے کیم خواب دے تے ویلے بندے بیٹھے، اٹھ کے نہر تے نہیں جانا پڑنا، انہاں آکھنا دودھ، انہاں آکھنا اے لو شہد پی، اے لو پجا پرندہ، اے لو سیب، اے لو بیریاں تو بیر، اے لو جی اے نے انہاں کچھ ملن تے باوجود نہ اتھے جیب ہونی ہے، نہ بٹوا ہونا ہے، نہ ضرورت ہونی ہے۔ مینوں ایک بندہ کہنے لگا انیاں شیواں اتھے مل گیاں تے مفتی؟ میں کہ مفتی جیب کوئی نہ، پیسے کوئی نہ۔ کہنے لگا یہ جو ہو کے میں سکتا ہے؟ میں کیا ویلیاں نو موجاں صرف حسین دی جاگیر اچ میں۔ کیا بات ہے مولا بھائی، تھانوں جزائے خیر عطا، بہت شکریہ۔ او کدھرے حدیثہ رہ نہ جان بابا جی، آدھا گھنٹہ ہو گیا مینوں اینا میں وعدہ کیتا سی حدیثہ چھتی سے پڑھ چھڑنا میں، لیکن ہن میں گل پوری کرنا۔ او کہنے لگا راہب، یاد آ گیا راہب، کہنے لگا بندے شراب پین گے، دودھ پین گے، کھجوراں کھان گے۔ اگوں جڑی گل اس کیتی ہے تسی ہاسا نپو بھی تے نہیں نپیا جانا، تے اس آگیا پیشاب کتھے کرنے؟ کیا بات ہے تواڈے سنن۔ کہنے لگا پیشاب کتھے کر؟ میرے مولا فرماندے نے آج تیری عزت تو صدقے، فرماندے نے صرف کھان پین کے پیشاب نہیں کر۔ اے تے جنہ مرضی کھا جان، فرمایا جنہ مرضی کھا جان۔ اس کا اتنا کھادا ہوئے جس بندے نو اس پیشاب نہیں کرنا، فرمایا کوئی نہیں کرنا۔ اننے بندے کٹھے ہوئے سن دی زیارت واسطے، معمولی گل نہیں سی۔ کہنے لگا جی ہو کیسے سکتا ہے کوئی کھائے پیے اور وہ رفع حاجت ہی نہ رکھے؟ یہ کیسے ہو سکتا ہے؟ فرماتے وہ کر سکتا ہے۔ نہیں یہ مطمئن نہیں میں کیتا، وہ کیسے ہو سکتا ہے؟ فرمایا وہ کر سکتا ہے۔ کہنے لگا ایسے کبھی ہوا ہے؟ فرمایا ہر روز ہوتا ہے۔ انہاں سواد نہیں آیا جنہیں ہونا چاہیے، تو سا سنیا ہی نہیں، صدقے جاواں۔ کہنے لگا ایسا کیسے ہو سکتا ہے؟ فرمایا وہ، بولو یار بولو، کر سکتا ہے۔ کہنے لگا ایسے کبھی ہوا ہے؟ میرے فولا فرمایا ہر روز ہوتا ہے۔ اوسا کیا کہاں؟ فرمایا اب سوال کر۔ کہنے لگا بندہ کھاتا ہے تو پیشاب نہیں کرتا، ایسا کب ہوتا ہے؟ کہاں ہوتا ہے؟ فرمایا روز ہوتا ہے۔ کیسے؟ فرمایا جیسے ماں کے پیٹ میں بچہ غذا لیتا ہے پیشاب نہیں کرتا۔ کیا بات؟ کہنے لگا آخری سوال پوچھنا۔ کہنے لگا پوچھو، ہمارے مولا فرم پوچھو۔ کہنے لگا دو بندے ایک دن ہی پیدا ہوئے سن تے ایک دن ہی فوت ہو گئے سن، ایک دی عمر 50 سال سی تے ایک دی 150 سال۔
ویکھو میرے منہ والوں کی چنگی طرح ویکھو بندے پہ سوچتے پھر مولوی بوٹی پیتی یہ گلاں کیویں دیاں شروع کر دیتی وہ کہنے لگا ایک دن وہ بندہ پیدا ہوئے نے دو پرا ایک دن پیدا ہوئے اکو دن ہی دنیا تو فوت ہو کے رخصت ہوئے ایک دی عمر 50 سال ہے ایک دی 150 سال ہے وہ تو مولا فرمایا ہے یہ تینوں پیا پوچھنا ہے قرآن تے بڑے چیر دے دوے لکھے کہنا کہڑا فرمایا ایک دا نام عزیز ہے ایک دا نام عزیر ہے حضرت عزیر نے پوچھے اللہ کو مردے زندہ کریں 50 سال دوہاں دی عمر سی ایک دن پیدا ہوئے سن 50 سال تے دو پرا سن ایک نے پوچھے اللہ مردے زندہ کیویں کریں گا کھوتے تے بیٹھا تیسرے پارے تے پہلے رکوع چ ساری گل موجود ہے بہت شکریہ نوجوانوں جنہاں دی قرآن تے نظر سواد زیادہ ہوندا ہے میرے مولا نے فرمایا ایک نو اللہ نے اتنے کھوتا بھی مار دیتا تے نال نبی بھی مار دیتا بندہ بھی مار دیتا وہ دوویں فوت ہو گئے دوجا 50 سال دا سی 50 سال دا وہ پھر 100 سال فوت ہویا رہے 100 سال بعد اللہ انہوں اٹھایا 100 سال بعد اللہ انہوں اٹھایا وہ جڑا اٹھیا وہ انہوں پوچھیا اللہ نے سنا کنا چر رہا اس آگیا جی ہونی وہ جڑا زندہ پھردا رہا وہ دی عمر 150 سال ہو گئی سی جڑا اٹھیا وہ 50 سالوں دا فوت ہویا سی اسی ویلے اللہ نے 50 سالوں دا اٹھا دیتا اللہ فرماندا جدوں وہ اٹھیا وہ 50 دے 50 دا ہی سی دوجا 150 سال گزار چکا سی دوواں نوں اللہ فوت کر دیتا ایک دن دنیا تے آئے ایک دن دنیا تو گئے ایک دی 50 سال ایک دی 150 سال تھلے اتر کے کہنے لگا لوگوں میری زیارت کرنے والوں اس کی زیارت کرو یہی وصی رسول ہے یہی وارث رسول حدیثہ پڑھیے مولا علی دی شان ہے جی حدیثہ میں پڑھانا ایران تو چھپیاں ہون لوکاں کنا شیعہ بنا لئی ہیں لے بھائی ایک ساڈے پورے پاکستان چ مذہب دا نام ہی اہل حدیث ہے کی نام ہے او یار اہل سنت تے شیعہ تے اہل حدیث او جڑے اہل حدیث نے نا انہاں جڑیاں حدیثاں نوں منیا اوندے نے حدیثاں ہی اے باقی تے لوکاں نے بنائیاں اوتھے چھاپ ہی نہیں سکدی جڑی اہل حدیث نوں حدیث پسند نہ ہوے 4 کتاباں دا میں سٹ لیا سی پہلیاں 3 میرے گھر نے کہ میں زیارت کرنی ہوئی تو کرا دیا انہاں کتاباں دے نام لکھے نے فلاں ابن فلاں فلاں ابن فلاں فلاں ابن فلاں اے جڑی کتاب میرے کولے زیارت واسطے میں پیش کیتی ہے یہ دا نام انہاں عرب والے چھاپیا ہے سعودی عرب دے اہل حدیثاں نے بنا کے ویچی ہے میں تو پتہ نہیں جی عربی دی ساری کتاب ہے انہاں میرے امام نالے لفظ لکھے ہے الامام علی الامام الامام میں راضی جے میں نو قرآن دی قسم ہے باقی دیاں 3 تے خلیفہ ہے امام نہیں اس کتاب تو نہ لکھے الامام علی پھر نراوی نہیں اگو کی آکھاں انہاں 3 تے لکھے رضی اللہ تعالیٰ عنہ ادھر لکھے کرم اللہ وجہہو ایتھے مکدی یہ گل سواد ہے نوید عاشق دا جی اشارہ کیتی ہو میں نہیں دسنی لیکن نوید عاشق کے گل کیتی میں دسنا الامام علی کرم اللہ وجہہو بن ابی طالب یہ وہ علی امام ہے جو ابو طالب کا بیٹا ہے مقام علی تو میں پڑھ ہی نہیں سکتا ایک گل تو بڑا سواد ہے آج میں اسا کہنا میں ابو دا قصیدہ پڑھنے لگا سنیا جی ہاں زرخام شاہ دے بیٹے دا کی نام نہ لائے نہ بات وہ بھی پڑھ سکتے ہیں اپنے ابو دا قصیدہ شاعر بھی پڑھ سکتے ہیں اپنے ابو دا قصیدہ ظاہر ہے جڑا ذاکر دا ذاکر بیٹا ہے میں تو ڈر گیا بیٹھا بیٹھا پہ جی انجی سارے شروع ہو گئے کہ میں سنان لگا ابو دا قصیدہ دوجا آئے گا میں سنان لگا ابو دا قصیدہ تو میرے ابو دا قصیدہ ہے ہی کوئی نہیں جی میرے ابا جی نہ ذاکر بچارے انپڑھ بندے واڈیاں کرنے والے مجھاں چون والے پٹھے پاؤن والے وہ میں اندروں ڈر گیا بابا جی جے تے شروع ہو گئے بڑے بڑے ذاکراں دے پتر آنے کسے آگنا میں سنانا اپنے ابے دا میں سنانا اپنے ابے دا میں سنانا میں سڑتا کوئی نہیں پیا ابا چنگا ہوئے تو ذکر کرنا چاہیے
ہاں صدقے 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 ابا چنگا ہوئے تے ذکر کرنا چاہیے خدا دی قسم جڑا ذاکر دا ذاکر بیٹھا ہے وہ آندا میں ابو دا مضمون پڑھنا میں ابو دا قصیدہ پڑھنا یہ دا مطلب ہے تواڈے وچ ابو دا نام کھول کے وہ لے سکتا ہے جدا ابو کمالتے ہوئے جدا ابا کمالتے ہوئے جدا ابا کمالتے ہوئے علی تے آپ ہی علی ہے کوئی جگہ بکھا جتھے علی فخر نہ آکھیا ہوئے نکلو اے میرے ابے دا نام ابو طالب علی امام علی ابن ابی طالب کھلا قرآن سامنے 5 منٹ لگتے ہیں 7 حدیثاں پڑھن لگا انہاں 7 حدیثاں تے اہل حدیثاں دی مہر ہے آج شیعہ بچے یاد کر لیں تو انہوں جنیاں حدیثاں یاد نے تو انہوں میں آج وعدہ نہیں لیندا گزارش کرنا اردو ترجمے نال 7 حدیثاں یاد کر لو اردو ترجمے نال یہ 7 حدیثاں یاد کر لو جتھے کوئی آکھے نہ کچھ فرق نہیں ان ساروں میں یا ہزاروں میں جتھے کوئی آکھے انہوں آکھی میں 7 حدیثاں یاد نے سواد دے کہ اے نہ کوئی آکھے گا کہ شیعہ دی کتاباں چ نے اے نہ کوئی آکھے گا اے متفق علیہ حدیثاں انہاں لکھیاں نے تے لکھیا نے باب بنایا نے اے دا صفحہ نمبر 19 ہے جی اے فرماتے ہیں الاحادیث واردۃ فی فضلہ رضی تعالیٰ عنہ یہ وہ حدیثیں ہیں جو حضرت علی کی فضیلت میں نازل ہوئی ہیں نبی دی زبان مقدس تو وارد ہوئی ہیں اے نبی دی زبان تو نازل ہوئی ہیں 7 حدیثاں ہن انہوں نے میں تشریح آج نہیں کرنی اگلیاں میں جشناں چ انشاءاللہ کل پڑھاں گا پرسوں انہاں دی یاد کا میرا دل کیتا ہے کہ میں تشریح کراں اے کتھے 2005 وچ خریدی سی تے اجے تک تو پتہ ہی کوئی نہیں میرا خیال سننا چاہیے تو 7 حدیثاں سنان لگا ترجمہ بچے یاد کر لیں نہیں تو واٹس ایپ تے میں بھیج دیاں گا SFI بھیج دیاں گا جڑا آکھے گا ویلا نہ کیڑا کیڑا آندا ہے تہاڈا واٹس ایپ تے کدی مسرور ایڈا مسرور رہندا ویلا ہوے گا تے حدیثاں منگاؤ گے نا کدی منگواؤ نا میرے کول تو مینوں سواد آئے گا پڑھا پیر علی تے شان 7 حدیث اے 7 منٹ بھی لگ جان تے بشارہ کو معذرت پہلی حدیث یہ تو میں تشریح نہیں کرنی یہ حدیثہ سنتے جاؤ تو میں اجازت دی 4-5 منٹ بسم اللہ الرحمن الرحیم یہ وہ حدیثہ نے جنہیں مور اہل حدیثہ دی اما ترزا ان تکون منی بمنزلتی ہارون من موسیٰ غیر انہو لا نبی بعدی رسول نے فرمایا یا علی کیا تو اس بات پہ راضی نہیں کہ تو مجھ سے وہی نسبت رکھتا ہے جو ہارون کو موسیٰ سے تھی فرق صرف یہ ہے کہ موسیٰ کے بعد نبی تھا میرے بعد کوئی نبی نہیں یہ مطلب ہے موسیٰ دے بعد ہارون دی طرح جو موسیٰ نو ہارون ہے ایویں محمد نو میرا پیر علی ہے تشریح نہ کرو آؤ میں شارہ لوادہ کیتا جی میرے عزیزو جو موسیٰ تو بعد ہارون ہے ایویں نبی تو بعد بولو بولو علی نے جڑا آندا بلا فضل کتھوں آندے ہو تو موسیٰ تے ہارون تے وچ بنا میں علی تے نبی چ گنجائش پیدا کرنا جدو ہارون موسیٰ تو بعد بلا فضل ہے پھر علی محمد تو بعد بھی بلا فضل ایک دوسری حدیث ہن دعا ہے اللہم وآلی من والاہو وآدی من آداہو رسول ثقلین نے صحابہ میں کھڑے ہو کے اللہ سے کہا اے اللہ اس سے محبت رکھ جو اس سے محبت رکھے اس سے دشمنی رکھ جو علی سے دشمنی رکھے دو صدقے جاواں تیسری حدیث علی منی وآنا من علیین علی مجھ سے ہے اور میں علی سے ہوں 3 چوتھی انت اخی فی الدنیا والآخرہ اے علی تو دنیا میں بھی میرا بھائی ہے اور آخرت میں بھی میرا بھائی ہے یہ تے میرا کلپ آ چکا ہے یہ میں تشریح نہیں کرتا دیکھیا کسے کہ نہیں جان کے پہن دے نا جان کے پہن دے نا بیان کرے گا اے توانو کی دساں ایک مولوی رون لگ پیا تساں ویکھیا نہیں کلپ نے میرا چاڑیا کسے
بس پتہ لگ گیا تو میں اگوں پڑھنا پھر ہمیں انت اخی فی الدنیا والآخرہ، تو دنیا میں بھی میرا بھائی ہے. ایتھے بھرا دو دو بیٹھے ہو کہ نہیں ہے؟ وہ دو دو بھرا، ایک گھر بھی دو دو بھرا ہے. وہ قرآن تے میرے ہاتھ نہیں، اے جنے دنیا دے بھرا نے ایتھے ہی رہ جانے نہیں. اگلے جان کوئی بھرا کسے دا بھرا نہیں بننا. یا حسن حسین بھرا رہ جانے نے، یا علی دے نبی بھرا رہ جانے نے. مینوں ایک بندہ کہنے لگا اللہ نے بھرا مکا کیوں چھڑنے نے؟ میں کہ اس واسطے ایک بھرا جنت تے جاندا ہوئے تے دوجا ری ری کرن لگ پے میں نہیں جانا ہے، میں نہیں جانا ہے، میرا بھرا پہ جاندا ہے. ایتھے بندے چول لین تے آندے نے میرے بھرا دے بھی دئی. ایتھے چول ونڈے جاندے ہون انہیں میرے بھی دئی. اللہ فرماندا ایک بھرا چنگے کام کیتے ہون دوجے برے کیتے ہون، جویں حابیل تے قابیل سن. ایک بھرا جنت تے جاندا ہوئے تو جنت دے بوئے کے رون لگ پے میرے بھرا نوں دیو، میرے بھرا نوں دیو. اللہ فرماندا پہچانے گا تے منگے گا نا. ایک بھرا جہنم میں جاندا ہوئے تے دوجا چیخن لگ پے اوے میرا بھرا جے، او نہ کھڑیا جو میرا بھرا جے. اللہ فرماندا میں پہچان ہی مکا دینی ہے تے میں کہنا دوواں دی کیوں رکھنیاں؟ فرمایا ان بھائیوں کی پہچان ختم ہو جائے گی. کنہ دی؟ جنہ حساب دینا ہے او بھرا رہ جان گے جنہ حساب لینا. اگلی حدیث، من آسا علی فقد آسانی. نبی نے فرمایا یا لوگوں سن لو، جس نے علی کو تکلیف دی. کنیا بندے واہ واہ کی؟ اس نے مجھے تکلیف دی. جدو میں تشریح کراں گا تو پھر دساں گا. اے قرآن تے میرے ہاتھ نے سورہ احزاب آیت نمبر 57 خالق فرماندا ہے جو نبی کو تکلیف دیتا ہے اس پہ اللہ کی لعنت آتی ہے. واہ، یہ میرا چنگا پہلا تسی نیرے چ بول رہے ہو، نیرے چنگا بولے جے بجا چھڑو. لو جناب چھویں حدیث جی، من احب علی فقد احبانی. میرے اللہ اس سے محبت رکھ جو علی سے محبت رکھے. پھر فرمایا من احب علی فقد احبانی، جس نے علی سے محبت کی اس نے مجھ سے محبت کی. ومن احبنی فقد احب اللہ، اور جس نے مجھ سے محبت کی اس نے علی سے محبت کی. میں وہ کڑی لوا جانی ہے جنہوں اشارے پہ کر دے. اتوں کو بندہ بشار ہوتا اتوں ویکھو اتوں ویکھو. میں ستاں دی تشریح کرن لگا. ایک ایک دی تشریح تے 15 منٹ لگے. من احب علی فقد احبانی، حضور نے فرمایا جس نے علی سے محبت کی اس نے مجھ سے محبت کی. ومن احبانی فقد احب اللہ، اور جس نے مجھ سے محبت کی اس نے اللہ سے محبت کی. پھر فرماتے ہیں ومن ابغض علی فقد ابغضنی، جس نے علی سے بغض رکھا اس نے مجھ سے بغض رکھا. اور پھر فرماتے ہیں ومن ابغضنی فقد ابغض اللہ، اور جس نے مجھ سے بغض رکھا اس نے اللہ سے بغض رکھا. لو جی جڑا پہ سمجھتا سی جان چھوٹ جانی چاہیے دی چھڑا لو. 7ویں حدیث اللہ فرماندا ہے علی، نبی فرماندے علی مال قرآنی و قرآن ما علی لا یفترقانی حتی یرد الحوض. علی قرآن کے ساتھ ہے، قرآن علی کے ساتھ ہے، حوض کوثر تک یہ اکٹھے ہی رہیں گے. یہ مطلب ہے جتھے قرآن ہے اتھے علی ہے، جتھے علی ہے اتھے قرآن ہے. بولو بولو ایتھے علی ہے تے قرآن ہے. ڈوب کے مر جائے وہ بندہ جنہوں سارا قرآن حفظ ہے تے دل میں علی ہے ہی کوئی. 8ویں حدیث سنو تو میں نے اجازت ہے. بہت شکریہ. 8ویں حدیث بابا جی یہ نقطہ آ رہا آخری. اور جی جڑے ذاکر چھڑنا ہوئے وہ کلندر تک سیدھا نہیں پڑھتا. اور بندے نو صاحب لگ جاتا کلندر تے آ گیا تو گیا. شاہ نے بڑا سواد کیتا. انہیں آخیا 8 تو حدیثاں آکھیاں سن 8ویں تو پڑھن لگے.
جے تو نامی پڑھی تو میں کھلو جانا لو جناب علی سنو تو میں نے اجازت دے دیو اتھے ہی مکا دینا اے حدیث شاید پہلی باری بندے سن شاید پہلی باری سن شاید علی گل کچھ بچے نبی فرماتے ہیں حق علی علی المسلمین حق الوالدی علی الولد علی کا حق مسلمانوں پہ ایسے ہی ہے جیسے باپ کا اولاد پہ ہوتا ہے سر اٹھاؤ سر اٹھاؤ میرے رسول فرماتے ہیں پوری دنیا کے مسلمانوں پر علی کا وہی حق ہے جو باپ کو اولاد پہ ہوتا ہے ایدہ مطلب ہے جیڑا پیو دا گستاخ ہوئے لوگ آدھنے پیو دا ہے ہی نہیں صدقہ